پاکھرا سلطان۔ ایہہ اک دو دن دی گل نہیں، لگ بھگ تن صدیاں دا قصہ اے، جدوں ایہہ بزرگ ہستی، جنہاں دے ناں توں ضلع جھنگ دے نواح اچ نہ صرف ایہہ وستی آباد اے، بلکہ ہر سال بھادوں دی 27، 28 تے 29 تاریخ نوں اک پر رونق میلہ وی ایتھے لگدا اے۔ حضرت پیر سید جودی جمال الدین المعروف سلطان پاکھرا دے ناں توں لگن والی اس رونق وچ پنجاب دے لگ بھگ سارے ہی کھیڈ کھیڈے جاندے نیں، جنہاں وچ کوڈی، کشتی، والی بال، کڑ ناچ تے نیزہ بازی شامل نیں۔ میلے دا ماحول خاص ساڈے پنجاب دے پنڈاں تھاواں دے میلیاں ورگا اے تے لوکاں دا جوش وی اوہی۔ لگدا اے سوشل ڈیجیٹل میڈیا تے دنیا دی مصنوعی ترقی نے ایتھوں دا کجھ نہیں وگاڑیا۔ ایہدا ایہہ مطلب نہیں کہ لوکاں نوں ایہناں شئیاں دا استعمال نہیں آؤندا، بلکہ ایہہ جے کہ ایہناں اپنے اصل نوں اوہدی اصیل حالت وچ سانبھ کے رکھیا اے۔ اک پاسے کڑ ناچ تے دوجے پاسے نیزہ بازی دے مقابلے پئے ہوندے نیں۔ ایہناں دوواں دے وچکار بزرگاں دی آرام گاہ تے میلے دی باقی رونق اے۔ بیلیو، سید بادشاہ دا ایہہ عرس تے 273واں اے۔ جتھے پنجاب دے باقی سارے رنگ نظر آؤندے سن، اوتھے میلے دے منتظمین نے نیزہ بازی مقابلیاں دا رنگ اس قوس قزح دا حصہ بنان دا فیصلہ کیتا تے 2011-12 توں سنگل تے سیکشن نیزہ بازی مقابلیاں دا انعقاد میاں محسن اقبال پکھرانا، مہر وقار حیدر چچکانہ، مہر نور زمان تے مہر محمد نواز نول نے کروایا، جیہڑا اج وی گدی نشین دربار میاں قیصر عباس پکھرانا دی سرپرستی وچ جاری اے۔ 600 سوار تے درجناں ٹیماں پئیاں بھجدیاں نیں۔ سیکشن تے سنگل مقابلے جاری نیں۔ روایتی انداز وچ کمنٹری۔ ٹیم کیپٹن مہر بابر جنگیر کاواں دے مہمان چوہدری محمد زبیر لاڑا، گھوڑا غلام علی۔ تے نکے وڈے سارے بیلیاں دی بھرپور دلچسپی۔ جے سچی پچھو تے اپنی روایت نوں پھلدا ویکھ کے ساڈا دل وی بڑا راضی اے۔ قلعیاں والے ہون، ماشکی ہون، گراؤنڈ نوں بنان والے ہون، چھڑکاؤ گڈیاں ہون یا فیر ساڈے کمنٹری آلے ویر، گرمی تے دنیاداری دے حالاتاں توں بے نیاز ہر بندہ آپو اپنی ڈیوٹی پیا کردا اے۔ سجنو، جدوں ایہہ میلہ تے نیزہ بازی شروع ہوئی سی، اوہناں دناں وچ گرمی دا ایہہ زور نہیں سی ہوندا جیہڑا ہن پنجاب دے اس علاقے وچ اے۔ سردی دا لڑ پے چکیا ہوندا سی تے دھپ وچ ایہہ سختی نہیں سی جیہڑی ہن اے۔ خیر، تاریخاں تے اگے پچھے نہیں ہو سکدیاں، پر انتظامات نوں ہور بہتر کر کے سورج دی اس سختی دا مقابلہ ضرور کیتا جا سکدا اے۔ کہندے نیں میلے سجناں نال ملاقاتاں دا اک بہانہ ہوندے نیں تے ایہہ نیزہ بازی مقابلیاں تے سارے رل بہہ کے نالے میلے دا سواد لیندے نیں، نالے نکی نکی اپنی کردے نیں۔ شاہ جی، سیزن دا پہلا میلہ اے اور انتظامات کس طرح دے نیں، فیسٹیول کس طرح دا اے؟ خاص طور تے ہر سوار دی کوشش ہوندی اے اس میلے تے پہنچیا جاوے، کی آکھسو اس حوالے نال؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سیزن دے پہلے میلے دے حساب نال موسمی حالات تھوڑے، گرمی زیادہ ہے جی، لیکن اوور آل سارے لوکاں دی پارٹیسپیشن میں ویہدا پیا، پورے جھنگ دی، پورے ایریے دی پارٹیسپیشن ہے۔ ہن اسی جیہڑے جھنگ توں باہر دے، جیویں بھائی ضرغام نیں سرگودھے توں، اسی منڈی توں آئے آں، تے سارے میلہ ہی انجوائے کرن آئے آں۔ تے اوہ سن جیہڑے کم واسطے اسی آئے آں، پر ساری پارٹیسپیشن ویکھی اے، پورے جھنگ دے گھوڑے، جیکن ساڈے وسیب دے علاقے دے میلے اگے لگدے ہن، اوسے طرح بہت اچھا میلہ ہو رہیا جی۔ کیا حال اے بھائی؟ ٹھیک اے جی۔ اچھا شاہ جی، سوار تے ٹھیک اے، ایہہ ہوندے نیں، بے چین ہوندے نیں کہ میدان وچ آویے۔ ایہہ جانوراں لئی کتنا مشکل اے، ایہدے حوالے نال تھوڑا۔ جیہڑا بھائی تاجدار حساب دے مطابق تے اجے 15-20 دن جیہڑے بدرو دے رہ گئے نیں، ایہہ نکل آن تے گھوڑے آن تے نیزہ بازی ہونی چاہیدی۔ لیکن اج کل کیونکہ لوکاں کول اوہ تہاڈی انٹرٹینمنٹ دے موقعے بہت تھوڑے نیں اور لوک فرسٹریٹ گھر نیں اور ویکھدے نیں کہ سانوں کدھرے نہ کدھرے کوئی ایکٹیویٹی لبھے، فیر اس واسطے لوکاں ایہہ شروع کر دتا۔ لیکن اگر تسی گھوڑیاں نوں اور موسم نوں ویکھو تے اجے 15-20 دن پہلاں میلہ ہی شروع ہو گیا، ایتکی سیزن پہلاں شروع ہو گیا جی۔ اچھا، ایہہ چونکہ ڈیٹاں ہے نیں پرانے پرانے وقتاں دیاں رکھیاں ہوئیاں میلیاں دے حساب نال، موسم دی تبدیلی وی ہوئی اے، ایہنوں اگے نہیں لجایا جا سکدا تھوڑا جیہا؟ ایہہ تھوڑا سوچنا چاہیدا اس حوالے نال۔ ایہہ تے بھائی کوئی دربار شریف دا میلہ جی، ایہہ تے اوہناں لوکاں دی مجبوری اے کہ اوہناں دربار دے میلے نال لانے۔ اسی اکثر میلے اس طرح دے اٹینڈ کیتے نیں، بھجے آں جیہڑے درباری میلے نیں۔ ہن جس طرح ساڈے کول مختلف جگہ تے اسلام آباد وی نیں، منڈی ول وی ہوندے نیں، ایتھے وی نیں۔ درباری میلے تھوڑا موسم دا اے، تھوڑا پلس مائنس ہوندا ہی ہوندا جی۔ ہن جتنے شوقین میلہ لواندے نیں، اوہ کوشش ایہی کردے نیں کہ موسم وی ٹھیک ہووے اور آؤٹ آف سیزن اور آؤٹ آف پریکٹس ایہہ چیزاں نہ ہون۔ ٹیماں دوڑدیاں پئیاں نیں، تہاڈی فیورٹ ٹیم اس ٹائم کیہڑی اے؟ سر، میری فیورٹ ٹیم تے بھائی ہوراں دی، جیہڑے ساڈے میزبان نیں، جنہاں سانوں بلایا اے، ساڈی تے اس ٹائم فیورٹ ٹیم ایہناں دی اے جی۔ 16 ایہناں کیتے نیں، اگوں ایہناں دی کامیابی واسطے اسی دعا گو ہاں۔ اسی آہ دو بندے دعا ہی کرن آئے ہاں سرگودھیوں تے منڈی توں۔ کیونکہ ایہہ سیزن دا پہلا میلہ اے تے ایتھے لگ بھگ ہر سوار دی کوشش ہوندی اے کہ اول تے بھجے، نہیں تے کم از کم ویکھن لئی ضرور پہنچے۔ انج ساڈے سوار ویراں دا شوق وی پورا ہویا، گھوڑے وی وارم اپ ہوئے، نالے حاضری وی لگی۔ شوق ذوق دی گل اینی ودھ گئی اے کہ ٹیماں تے سوار اینے زیادہ سن کہ 3 دن مقابلے ہوندے رہے، پر فائنل دے موقعے تے لگ بھگ 80 ٹیماں وچکار ٹائیاں پانیاں پئیاں تے ٹائی دے ذریعے پہلیاں تناں ٹیماں دا اعلان کیتا گیا۔ ایہہ میلے مقابلے انج ہی ہوندے رہن گے تے ویراں نال ملاقاتاں دا سلسلہ وی انج ہی جاری رہے گا۔ جے ہن اپنے ویر صبیح الحسن خان تے ٹیم نوں دیو اجازت، رب راکھا۔